لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام قربان میں ان کی بخشش کے قربان میں ان کی بخشش کے مقصد بھی زبان پر آیا نہیں بن مانگے دیا اور اتنا دیا بن مانگے دیا اور اتنا دیا کہ دامن میں ہمارے سمایا نہیں بن مانگے دیا اور بلند آواز سے بن مانگے دیا اور اتنا دیا کہ دامن میں ہمارے سمایا نہیں اور ایمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے ایمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے رحمان ملا ان کے صدقے وہ کیا ہے جو ہم نے پایا نہیں بن مانگے دیا اور اتنا دیا انتہائی واجب احترام معزز و محترم سامعین کرام اجلائے پاکیزہ خطبہ جمعۃ المبارک جس کے اندر اللہ تعالیٰ نے مینوں اور آپ حضرات کو حاضری دا موقع عطا فرمایا اج دا عنوان یہ ہے کہ جنہاں لوگاں نے زکوٰۃ ادا کی اللہ نے انہاں نوں کی انعام عطا فرمائے تے جنہاں لوگاں نے زکوٰۃ ادا نہیں کی انہاں دا انجام کی ہوئے گا اللہ تعالیٰ تمام عالم اسلام دے حال تے رحم فرمائے میں قرآن پاک جو چند ایک حروف تلاوت کیتے ہیں فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ توجہ ہے حضرات کی فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اور رکوع کرو، رکوع کرنے والے دی معیت دے اندر
اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، رکوع کرو رکوع کرنے والیاں دی معیت دے اندر، زکوٰۃ ادا کرو۔ اکثر لوگ ماہ رمضان المبارک شریف دے اندر غربا مساکین دے نال محبت کردے نے، اللہ دے بندیاں نال پیار کردے نے، او دے دتے ہوئے مال دے وچوں خرچ کردے نے، رزق حلال دے وچوں اپنے انہاں غریب بہن بھراواں دی مدد کردے نے، جنوں زکوٰۃ کیا جاتا ہے۔ کی کیا جاتا ہے؟ زکوٰۃ۔ زکوٰۃ دا لغوی معنی جڑا علماء نے بیان فرمایا وہ ہے پاکیزگی، طہارت۔ جو آپ حضرات نہیں فرما رہے، زکوٰۃ دا لغوی معنی کی ہے پاکیزگی، طہارت۔ جس طرح روزہ انسان دا تزکیہ نفس کر دیتا ہے، انسان دے بدن نو بیماریاں دور ہو جاندیاں نے، بدن پاک ہو جاتا ہے، جویں وجود دی بھی زکوٰۃ ہے، جسم دی زکوٰۃ ہے، روزہ اللہ نے عطا فرمایا، اسی طرح مال دی زکوٰۃ جڑی ہے وہ غربا مساکین تے پیسے خرچ کرو۔ یا اللہ وجہ کی ہے؟ فرمایا روزہ رکھنا جسم پاک ہو جائے گا، مال دی زکوٰۃ دین دے نال مال پاک ہو جائے گا۔ کریم آقا دے غلام، توجہ آپ حضرات نے رکھنی ہے، علماء نے چند چیزاں بیان فرمائیاں۔ پورے قرآن پاک کے اندر 27 مقام ایسے نے جتھے اللہ نے نماز دے نال زکوٰۃ کا ذکر کیتا ہے۔ موضوع ایڈا بڑا دلچسپ ہے تے محبت نظرا اے سمجھیا کرو، مسائل بھی ہون گے، یہ ضروریات دین ہے۔ اگر یہ چیزاں بیان نہ کیتیاں گئیاں تو انہوں کیویں پتہ لگے گا بھی زکوٰۃ دے لوگ منکر ہوئے کھڑے نے بھی نہیں جی یہ ٹیکس اسی نہیں دے سکتے۔ قرآن و حدیث جو اسی یہ دسا کہ نہ بھی زکوٰۃ کنوں کیا جاتا ہے، زکوٰۃ کیوں دینا لازم و ملزوم ہے۔ کریم آقا دے غلام یہ جیاں تقریراں بھی سنی دیاں تے اس طرح ہی سنی دیاں جی پہلیاں سن رہے ہو۔ توجہ، فرق نہیں ہونا چاہیے کسی گل اندر، پورا قرآن اوہی نبی پاک دے فرمان، اسی سب نو منن والے لوگ ہیں۔ کریم آقا دے غلاموں 27 مقام ایسے نے جنہاں دے اوتے اللہ نے نماز دے نال نال زکوٰۃ دا ذکر کیتا ہے۔ زکوٰۃ دا جڑا بندہ فرضیت دا انکار کرے کہ میں مندا ہی نہیں اکا زکوٰۃ نوں، وہ بندہ دارا اسلام تو خارج ہو جاتا ہے۔ وہ بندہ دارا اسلام تو خارج ہو جاتا ہے جڑا اکا ہی زکوٰۃ دا انکار کر جائے۔ کریم آقا دے غلاموں زکوٰۃ دی فرضیت دا انکار کرنے والا دارا اسلام تو خارج ہو جاتا ہے۔ علماء نے چند چیزاں بیان فرمائیاں، فرمایا جڑا فرضیت نو منے کہ میں یہ تے ماننا زکوٰۃ فرض ہے پر میں دینی نہیں، میرا پیسے دین نو دل نہیں کرتا، فرمایا ڈاڈا گناہگار ہے، گناہ کبیرہ دا مرتکب ہو جاتا ہے۔ کریم آقا دے غلاموں حضور نے منع فرمایا، فرمایا تسا کیڑا کولو دینا ہے، وہ دے دتے جو ہی دینا ہے نا۔ کیڑا بندہ اپنے کولو دیتا ہے، وہ دے دتے ہوئے مال جو ہی دیتا ہے۔ اسلام دے 5 ارکان نے علماء نے بیان فرمایا جڑے اسلام دی بنیاد ہے، جنہاں دے اوتے اسلام دی عمارت کھڑی ہے، وہ کتنے ارکان نے؟ بولو سارے کتنے نے؟ 5۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں پوچھیا گیا، توجہ صحیح بخاری شریف کتاب الایمان دے وچ حدیث پاک موجود ہے، حضرت عبداللہ ابن عمر راوی نے فرماتے نے آقا کریم دی بارگاہ دے اندر غلاماں عرض کیتی سونیا وہ 5 ارکان کیڑے نے جنہاں دے اوتے اسلام دی عمارت کھڑی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلی چیز گواہی، پہلی چیز گواہی، اللہ اور دے رسول دی گواہی دینا، اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ او دے تو علاوہ الہ کوئی نہیں، او دے تو علاوہ سجدے دے لائق کوئی نہیں، او دا نہ کوئی ذات وچ شریک ہے نہ کوئی صفات وچ شریک ہے، او وحدہ لا شریک ہے۔ اور آقا کریم نے فرمایا لوگو اگے بندہ گواہی دیتا ہے محمد کریم اللہ دے بندے بھی نے، اللہ دے رسول بھی نے، اللہ دے بندے بھی نے تے اللہ دے رسول بھی نے۔ ہن آپ حضرات ذرا توجہ رکھنا، بندے کیسے عام بندیاں ورگے نہیں، انہاں ورگا تے رب نے بندہ بھی نہیں بنایا، اور رسول کیسے نے انہاں ورگا تے کائنات وچ رسول بھی نہیں آیا۔ کریم
آقا دے غلاموں دوسرا فرمایا کیڑا ہے حضور دوسرا رکن کیڑا ہے فرمایا نماز نماز اسلام دا دوسرا رکن ہے فرمایا نماز سے سستی نہ کریا جے نماز سے کہلی نہ کریا جے الصلاۃ المعراج المؤمنین آقا نے فرمایا نماز مومن دی معراج ہے نبی پاک نا مکانہ تے معراج کر کے آئے رب کائنات دا جلوہ ہو بہو ویکھیا تے عرض کیتی غلاماں نے سونیا معراج کینوں کیا جاندا ہے معراج کس لفظ نو کیا جاندا ہے معراج کی ہے فرمایا معراج اس گھڑی کو کہتے ہیں معراج اس لمحے کو کہتے ہیں جب سامنے اور کچھ نہ ہو بس جلوہ خدا نظر آ رہا ہو بس جلوہ خدا نظر آ رہا ہو اس گھڑی کو معراج کہتے ہیں تے غلامات کی سونیا جے غلامات دا دل کرے معراج کرنو تے پھر کی کرن فرمایا الصلاۃ معراج المؤمنین اوے تسی سر سجدے چ رکھ لئیو تواڈی سجدے چ معراج ہو جائے تواڈی سجدے دے اندر معراج ہو جائے گی آقا کریم دے غلاموں تیسرا رکن زکات جڑا اج میں موضوع بیان کرنا چاہنا زکات آقا کریم نے فرمایا جس مال دے اوتے حاجات اصلیہ نو کٹ کے اودے تو مراد اے ہوندا کہ مکان ہے ایک مکان ہے اودے چ رہائش ہے اودے تے زکات نہیں ایک گڈی ہے او یوز دے وچ او استعمال دے وچ اودے تے زکات نہیں جڑے مکان کرایہ تے چڑھائے نے جڑیاں گڈیاں باہر رینٹ تے چلدیاں نے پیاں انہاں دے اوتے زکات پوے گی اگر سال گزر گیا اس مال دے اوتے زکات حاجات اصلیہ نو کٹ کے جتنا مال ہے اودے تے زکات دینی پوے گی کریم آقا دے غلاموں سال دا گزرنا شرط ہے آقا کریم نے فرمایا زکات دیا کرو جڑا بندہ اپنے مال دی زکات دے دیتا ہے او دا مال کدی ضائع نہیں ہوندا او دا مال کدی ضائع نہیں ہوندا آقا کریم دے غلاموں اگے آ گیا حج اسلام دا رکن ہے حج فرمایا زندگی چ ایک واری فرض ہے صاحب نصاب دے اوتے فرما رہے آپ صاحب نصاب دے ہوتے لوگی قرض چک چک کے حج کری جاندے تب تو مینوں لوگ حاجی صاحب کہن لگ پڑن اے اللہ دے بندے بیٹیاں بیاہ والیاں بیٹھیاں بھراواں دا حق کھا گیاں غریباں دا حق کھا گیاں رشتہ داراں دا حق نہیں دتا حج تے حج کری ہونا لوگ تینوں حاجی کہن اوے کریم آقا دے غلاموں میرے نبی نے فرمایا زندگی چ حج ایک باری فرض ہے ایک باری وہ بھی صاحب استطاعت صاحب نصاب دے ہوتے یہ شرطاں بہت لمبیاں نے میں ایک دو عرض کر دینا حج کرن جدوں بندہ جاوے تے اننے کے پیسے ہون کے اونی دیر پچھلے روٹی پانی کھا سکن دوشے دے پیسے کول ہون سواری جو کا خرچہ ہوے آن جان دا پھر بندہ حج تے جاوے باتاں بہت زیادہ ضروری نے کیونکہ میں اپنے موضوع تو نہیں ہٹنا میں تھوڑی تھوڑی ڈیٹیل دسی جا رہا فرمایا حج بنیاد اسلام دا رکن ہے حج آقا کریم دے غلاموں اگے فرمایا پنجواں کیڑا ہے رمضان دے روزے رمضان دے روزے فرمایا پہلیاں قوماں تے بھی اساں فرض فرمائے اساں تواڈے تے بھی فرض کر دتے رمضان دے روزے رکھیا جے اللہ تسکیہ نفس بھی دے گا بیماریاں بھی دور ہو جان گیاں بیماریاں بھی دور ہو جان گیاں اسلام دی بنیاد انہاں چیزاں دے ہوتے ہیں آقا کریم دے غلاموں صحیح البخاری شریف کے اندر موجود ہے حضرت ابو بکر صدیق دا زمانہ آ گیا توجہ رکھنا آپ حضرات نبی پاک دے 20 سال تو بعد حضرت تاجدار صداقت دا زمانہ آ گیا آپ نے فرمایا جڑا بندہ نماز نو تے زکات نو وقت سمجھے گا میں او دے خلاف تلوار لے کے نکلاں گا میں او دے خلاف میدان دے اندر نکلاں گا اور ایتھے تک تاجدار صداقت نے فرمایا جڑا بندہ زکات دا انکار کرے گا آپ نے فرمایا جڑا بندہ اونٹ زکات دا لے کے آیا او دا گوڈا بنن واسطے رسی نہ لے کے آیا صدیق او دی گردن اتار دے گا زکات وچ ایدی بھی معافی کوئی نہیں فرمایا جے نماز فرض ہے اونج زکات بھی فرض ہے جن نماز فرض ہے اونج زکات بھی فرض ہے آقا کریم دے غلاموں اگے چلو ذرا آپ حضرات
بنی اسرائیل دے 3 بندے جنہاں دا بخاری دے اندر ذکر نبی پاک نے فرمایا ہے، فرمایا بنی اسرائیل دے 3 بندے ایسے نے جنہاں نو اللہ نے آزمان دا ارادہ فرما لیا، میں انہاں بندیاں نو آزمانا۔ ایک کی کردے نے، ایک بندہ کوڑا ہے او دے جسم دے اوتے کوڑ دی بیماری چلی ہوئی ہے، سارا جسم کوڑ دے وچ مبتلا ہے تے آبادی تو باہر بیٹھا ہویا ہے۔ اللہ نے ایک فرشتہ بھیجیا، فرمایا جا جا کے میرے بندے دا امتحان لے گیا، جا ذرا ایدی آزمائش کر گیا۔ فرشتہ چلدا چلدا آیا تے جا کے اینے موٹے تے ہاتھ رکھیا انسانی شکل دے اندر، آ کے کہن لگا بابیو سناؤ آبادی تو باہر بیٹھے ہوئے ہو، تہاڈا کی حال ہے؟ تے موٹیاں موٹے آنسو بہا کے کہن لگا جی میرا حال کی ہونا ہے، تہاڈے سامنے ہے پورا جسم کوڑ دی بیماری لگی ہوئی ہے، زمانہ میرے تو نفرت کرتا ہے، میرے بیوی بچے میرے تو نفرت کرتے ہیں، لوگ میرے نال سلام لے کے بھی راضی نہیں، کوئی میرے نال ملاقات کر کے راضی نہیں، جس برتن میں پانی پی لواں لوگ اس برتن میں پانی نہیں پیتے۔ آقا کریم دے غلام جدو ہزاروں کی تار رویا تے فرشتہ بول کے کہن لگا چلو دسو اسی تانوں کی انعام دئیے، تے بول کے کہن لگا انا کی منگے 2 اکھاں، انعام یہی منگنا چاہنا رنگ چٹا ہو جائے، کوڑ دی بیماری دور ہو جائے۔ پتہ نہیں آ رہا تہاڈا جڑا نہیں بولیا ایک باری بولو سبحان اللہ۔ فرمایا رنگ چٹا ہو جائے تے کوڑ دی بیماری اج مادا کوئی نہیں آ رہا، یہ ہو جے موضوع ہی سنی دے نے، اونچا بولو سبحان اللہ۔ کوڑ دی بیماری دور ہو جائے تے رنگ میرا چٹا ہو جائے۔ فرشتے نے ہاتھ پھیریا، جتے جتے ہاتھ پھیرتا جاتا ہے کوڑ دی بیماری جاندی جا رہی ہے، رنگ چٹا ہو گیا تے فرشتہ بول کے کہن لگا دس ہن مال کی لینا چاہنا ہے؟ دس مال کتنا چاہیے کی لینا چاہنا ہے؟ تے بول کے کہن لگا پھر اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں، کہندا مینوں اونٹ بڑے پسند نے، بخاری پیا پڑھنا، کہندا مینوں اونٹ بڑے پسند نے، مینوں اونٹ دے دیو۔ ایک حاملہ اونٹنی فرشتے نے پیش کر دی تھی تے کہن لگا جا اللہ دے وچ برکتاں پا دے گا۔ وقت گزریا تے اللہ فرمایا جا میرے دوسرے بندے دی آزمائش لے کے آ، دوسرے بندے نوں ذرا آزما کے آ۔ فرشتہ چلدا چلدا او دے کول چلا گیا، سروں گنجائے وال اتر گئے نے، میں بنی اسرائیل دے بندیاں دی گل بیان کر رہا، سروں گنجائے وال اتر گئے نے۔ فرشتہ آ کے کہن لگا بابیو بڑے پریشان بیٹھے ہو، تے بول کے کہن لگا میرے تے لوگ ہسدے نے، لوگ جگ ہسائی ہوندی ہے جتھوں میں لگنا، لوگاں دے ایڈے ایڈے پیارے بال نے، میرے سر تے بال کوئی نہیں، حضور میں کسے محفل چ جانا تے شرمندہ رہنا۔ فرشتہ کہن لگا دس کی چاہیے؟ کہتا مینوں بال مل جان۔ فرشتہ ہاتھ پھیری جاتا ہے، اوتھے اوتھے کالیاں لمبیاں زلفاں آئی جاندیاں۔ فرشتہ ہاتھ پھیری جاتا ہے، اوتھے لمبیاں زلفاں آئی جاندیاں نے۔ آقا کریم دے غلاموں سے خوش ہو گیا، کہن لگا جی بڑی گل ہے، اللہ نے مینوں بال عطا کر دیتے۔ فرشتہ کہن لگا دس ہن مال کیڑا چاہیدا ہے، دس کی لینا چاہنا ہے؟ تے بول کے کہن لگا کہندا مینوں تے گائے بڑیاں پسند نے، مینوں گائے بڑیاں پسند نے۔ انہیں کہا ٹھیک ہے ایک حاملہ گائے جلدی دے دی گئی، جا اللہ اے وچ برکت پا دے گا۔ تیسرے بندے دے کول فرشتہ چلا گیا، اکھاں تو نبی نہ آئے پر او دے دل دے اندر اللہ دا خوف ہے، تے بول کے کہن لگا بابیو بڑی دور بیٹھے ہو، کدے واسطے پریشان ہو؟ تے کہندا کدے واسطے پریشان کنجو ماں؟ فرشتہ کہن لگا کہندا اللہ دی زمین بڑی سونی ہے، اللہ دی مخلوق بڑی سونی ہے، اللہ نے انہیں جہان بنائے، یہ دنیا بڑی سونی بنائی، بڑی سونی ہے۔ تے نبی نہ بول کے کہن لگا جی سانوں کی پتہ کتنی سونی ہے، اسا ویکھی ہوے تے سانوں پتہ ہوے۔ تے فرشتہ کہن لگا دس کی چاہیدا ہے؟ کہتا دو اکھاں مل جان، کالیاں اکھاں، موٹیاں سونیاں، دو اکھاں دا نور مل جائے۔ فرشتے نے گورا ہاتھ لگایا، اکھاں دا نور مل گیا۔ اے میں نہیں بیان کر رہا، نبی پاک غلاماں نوں پہ دسدے نے، اے بخاری دے وچ موجود ہے۔ آقا کریم دے غلاموں اکھاں مل گئیاں، پھر پوچھیا مال کیڑا چاہیدا ہے؟ تے بول کے کہن لگا میں بکریاں دا دودھ پیندا ہے، مینوں پتہ میں بکریاں نوں ویکھیا ہاتھ لگا کے بڑا سونا جانور ہے،
मैनू बकरियां लै दिओ, मैनू बकरियां बड़ियां पसंद ने। एक हामला बकरी पेश कर दी गई। जा अल्लाह बरकत पा देगा। ते वो अपने वक्त दे चौधरी बन गए। रंग भी चिट्टे गोरे, मंजियां दे उत्ते बैठे ने, नौकर चाकर काम पे करदे ने। एक जमाना गुजर गया। मैं सारी गल तेनू सुनाई है ते हुण मुद्दे ते लैके आ गया। जमाना गुजर गया। अल्लाह फरमाया जा उन्हां बंदियां दे करीब चला जा, जाके जरा फिर आजमाइश कर गया। उस घोड़े बंदे दे कोल पहले गया ते जाके कहन लगा इंसानी शक्ल दे अंदर, कहंदा यार मैं मुसाफिर हां, तेरे कोल इन्ने ऊंट ने, एक ऊंट विचों मैनू दे दे, मैं सफर कर जावां अल्लाह दी राह दे उत्ते। ते बोल के कहन लगा चल दौड़ जा इथों, ये ऊंट मेरे ने, मैं तेनू कादे वास्ते दे दियां। ओए करीम आका दे गुलामों, वो फरिश्ता सी, आजमाइश पई हुंदी सी। अज माल भी दे दिता, सेहत भी दे दी है, अज की करता है, अज वेखिए अज की करता है। कहता जा दौड़ जा, इथों कोई ऊंट नहीं। आका करीम दे गुलामों दोबारा कोड़ दी बीमारी आ गई, माल सारा खत्म हो गया। ते अखां चों आंसू बहा बहा के कहता है आका करीम दे गुलामों दुआवां मंगदा है, पर मुड़ के फिर कबूलियत नहीं हुंदी, आजमाइश दे विचों फेल हो गया। फरमाया इसे करके कुरान जिक्र करदा है असी माल दे के बंदे नूं अजमाने आ, माल लैके अजमाने आ, धीआं पुत्तर दे के भी अजमाने आ, धीआं पुत्तर लैके भी अजमाने आ, फलां दी कमी दे के भी वेखने आ, फल दे के भी वेखने आ। हर हाल के अंदर बंदे नूं ओदा शुक्र अदा करना चाहिए है, हर हाल के अंदर ओदा शुक्र अदा करना चाहिए है। ते कोड़े बंदे दे उत्ते दोबारा कोड़ आ गया, दोबारा बीमारियां आ गईयां, माल सारा खत्म हो गया। फिर फरिश्ता चलदा चलदा वो गंजे बंदे दे कोल चला गया, कहंदा यार अल्लाह दे राह ते कुछ दे, इन्ना अल्लाह ने तेनू माल दे दिता, तेनू ते जानदा कोई नहीं सी, चल अल्लाह दे राह ते कुछ दे। कहंदा नहीं मैं किथों दवां, ये ते मैं दिन रात दी मेहनत करके कमाया है, मैनू किसी ने नहीं दिता, जा दौड़ जा, मैं नहीं कुछ भी देना। दोबारा सिर गंजा हो गया, माल भी खत्म हो गया। फरिश्ता चलदा चलदा ओ नबी ने बंदे को चला गया। हुण तवज्जो रखना हज़रात, ओदे दिल च अल्लाह दा खौफ है सी। ते जाके फरिश्ता इंसानी शक्ल च कहन लगा बेटिया अल्लाह ने इन्नियां भेडां बकरियां तेनू दित्तियां, एडा जगीरदार बनया बैठा है, ये रब ने तेनू माल दिता है, चल अज ज़कात दा वेला आ गया है, दे ओदे दिते होए माल दे विचों दे कुछ अज दे। ते कहन लगा बाबियो तवज्जो रखना, तवज्जो बंदे एक जैसे नहीं होंदे। बोल के कहन लगा बाबियो मैं माल ते देना अल्हम्दुलिल्लाह, केड़ा कोलों देना, ओदे दिते चों ही देना, पर ये दसो पहले खाना खिवावां के पानी पिलावां, पहले खाना खवावां के पानी पिलावां। ते फरिश्ता मुस्कुरा पिया ते ओने दस्या ना कि मैं फरिश्ता नूरी मखलूक हां, असी खान पीन तो लोग पाक हां। ते बोल के कहन लगा ओए तू कामयाब हो गया है, ओए तू कामयाब हो गया है, ओए तू कामयाब हो गया है। जो बोल के कहन लगा जी मैं किवें कामयाब हो गया? कहंदा तू ओदी रज़ा ते राजी रहा है, तू ये नहीं देखिया माल ओदा है या मेरा है, दिता ते ओ नहीं है। जदों ओदे नाम दी सदा लगी है तू कोई चीज कोल नहीं रखी, तू मेरी भी कदर कीती है, तू माल नू अपने सीने ते नहीं सजाया, जा तेरे ते रब राजी हो गया। करीम आका दे गुलामों अज मैं जमात करा के जरा फौरी निकल जाना, क्योंकि मैं दो जगह जाना ते टाइम बहुत शार्ट है, ते जरा नाराज ना होया जे, जमात करा के दुआ मांग के तो मैं निकल जाना। इंशाल्लाह अगले जुमे मुलाकात होएगी तो मैं आपको चंद फरमाने मुस्तफा सुनाना, क्योंकि मौजू मेरा ज़कात का है। ज़कात दी थी अल्लाह ने इनाम की दिते, जिन्हां ने पैसे नु अपने गल दा हार बनाया उन्हां लोगां दा इबरतनाक अंजाम होया। करीम आका दे गुलामों लोग बोल बोल के कहते जी मेरा माल भी बड़ा है, औलाद ना फरमान है, बच्चे मैनू पुछ दे कोई नहीं। ओए करीम आका दे गुलामों पहले सोचिया कर माल कमाया किंजी,
انہاں نو حلال کھوایا کہ تو نہیں کھوایا؟ وہ کریم آقا دے غلاموں لوگ زکات تے منکر ہو گئے، کہندے اے اسلام نے ساڈے تے وکھرا ٹیکس لایا ہویا ہے، اسی نہیں زکات دواں گے، زکات نہ دواں گے تے پھر سانو کی ہوے گا؟ ہن میں دسن لگا کی ہوے گا۔ صحیح البخاری شریف کتاب الزکات دے وچ حدیث پاک موجود ہے، حضرت ابو ایوب انصاری دے راوی نے آقا کریم دی بارگاہ وچ ایک بندہ چلدا چلدا آیا، عرض کیتی لجپالا ایک گل پوچھنا چاہنا، دسو میں کیڑا ایسا عمل ہے جڑا انج کراں جنت دے وچ تے میرے وچ کوئی فاصلہ نہ رہ جائے؟ مزہ نہیں آ رہا یہ موضوع بندے گھٹ سنتے بس ہم شعر سناؤ، سب واقعہ سناؤ، سب کو اور عشق دیاں گلاں سناؤ، یہ کام آپ کو سیدھا کرنا ہے۔ بولو تو صحیح اے کوئی موضوع ہے جیسا آج میں بیان کر رہے ہیں، یہ کتنے ہوتے بیان ہے؟ بے شک یہ تو درساڑے موضوع ہے، میں پھر بھی وہ خطیبانہ رنگ بھر کے جا رہا تاکہ تو سنتا بھی جاوے تینوں مزہ بھی ہوتا جاوے۔ کریم آقا دے غلاموں صحیح البخاری کتاب الزکات وچ حدیث پاک موجود ہے، حضرت ایوب انصاری، پتہ ایوب انصاری کون نے؟ نبی پاک دے میزبان نے، نبی پاک دے میزبان نے ایوب انصاری۔ کریم آقا دے غلاموں آقا آپ راوی نے نبی پاک دی بارگاہ وچ بندہ آیا، کہندا جی کیڑا ایسا کام کراں جنت دے وچ تے میرے وچ کوئی فاصلہ نہ رہے؟ سرکار کائنات مسکرا پے فرمایا 5 چیزاں دی ضمانت مینوں دے دے، تیرے وچ تے جنت چ کوئی فاصلہ نہیں رہے۔ 5 چیزاں دی ضمانت مینوں دے دے تے اساں تینوں جنت دی ضمانت دے دینے ہاں۔ تے بندہ بول کے کہن لگا سونیا او کیڑیاں نے؟ آپ نے پہلی بیان فرمائی، فرمایا عبادت صرف رب دی کرنی ہے، سجدہ صرف اس ذات نو کرنا ہے، کسے دے پیچھے نہیں لگنا، آگ نو نہیں پوجنا، ستاریاں دی پوجا نہیں کرنی، کسے چیز دی پوجا نہیں کرنی۔ جلوہ تیرا ہر سو بسو ہے، جدھر بھی دیکھتا ہوں بس تو ہی تو ہے۔ فرمایا صرف ایک رب دی عبادت کرنی ہے، او دا سجدہ کرنا ہے، او دے کے سر چکانا ہے۔ سونیا پھر کی ہوئے گا؟ توجہ رکھنا لاہوریو توجہ، فرمایا جیڑا سر او دے کے جھکدا ہے وہ کسے دنیا دار کمینے دے کے نہیں جھک سکدا۔ جیڑا سر او دی بارگاہ تے جھکدا ہے اس زمانے دے اگے نہیں جھک سکدا۔ کریم آقا دے غلاموں دوسری بات سرکار نے بیان فرمائی، فرمایا زندگی وچ شرک نہیں کرنا، او دی ذات دے نال کسے نو شریک نہ ٹھہرائی، او دی ذات نال کسے نو شریک نہ ٹھہرائی۔ تیسرا نبی پاک نے فرمایا زکات دا ویلا آ جائے پیسے نپ کے نہ بیٹھا نہیں، پیسے قبر چ نہیں جانے، زکات دا ویلا آ جائے ٹائم دے اوتے کھڑا ہو کے زکات ادا کری۔ اوے تیرے بچیاں نے مڑ کے خرے کی کرنا تیریاں دولتاں دے نال، تیری اولاد خرے کی کرے گی؟ اپنے ہتھی زکاتاں دے کے جائیں، اپنے ہتھی نیکیاں کر جا جنیاں کرنی ہیں، اپنے ہتھی غریباں یتیماں دے نال بھلے کر جا۔ آقا کریم دے غلاموں سرکار نے چوتھی گل بیان فرمائی، نماز دا جدوں ٹائم آ جائے سستی نہ کری، نماز نو قائم کری، نماز نو قائم کری۔ کئی بندے کہندے جی قرآن چ قائم دا حکم ہے، پڑھنا تے نہیں، قائم اسی کیتی ہے اندر پڑھنی نہیں۔ دکھاؤ مولویاں نو کو قرآن چ تے پڑھنا ہے ہی نہیں، اور میں کیا ہوئے کسی اللہ دے بندے کو بہ کے قرآن دا ترجمہ پڑھ، تو قائم کا مراد کی لے لیا کہ دل کے اندر ہی قائم کر لئی؟ فرمایا قائم کا مطلب یہ ہے نماز قائم کرو کہ نماز پابندی کرو، خشوع و خضوع نہ پڑھو، سستی نہ کرو، کاہلی نہ کرو، سستی تواڈے قریب نہ آوے۔ جدوں اللہ دا بلاوا آ جائے، جدوں میناریاں تو آواز آوے اللہ اکبر، ریڑی والا ریڑی تے کپڑا پا دے، دکاندار دکان بند کر دے، تاجر جڑا وہ اپنے گودام بند کر دے، پتہ لگے یہ کوئی عام یہودی تے نصرانیاں دا علاقہ نہیں، اے او لوگ نے جڑے اللہ نو ایک مانتے نے، رسول اللہ او دے رسول بنے جاندے نے، سرکار نو اپنا آقا مانتے نے، انہاں دے امتی نے، پتہ لگے۔ آقا کریم دے غلاموں پنجویں گل نبی پاک نے بیان فرمائی، فرمایا رشتہ داراں نہ قطع تلقی نہ کری، رشتہ داراں نہ قطع تلقی
جڑا جان بوجھ کے بندہ رشتے توڑدا او دی جڑا قاعدہ قرآن و حدیث چاہیے آپ سوچ نہیں سکتے جان بوجھ کے اسی نہیں ملنا چاچیاں نو اسی نہیں ملنا مامیاں نو اسی نہیں ملنا فلانیاں نو سرکار نے منع فرمایا اے جان بوجھ کے رشتے نہ توڑی قطع تلقی نہ کری اے پانچ چیزاں دی گارنٹی مینوں دے دے جنت دی ضمانت اسی دے دے میں اعلیٰ حضرت فرماتے نے وہ زبان جس کو سب کل کی جی کہیں اس کی نافذ حکومت پہ لا سلام شمع بز میں حوالہ پہلے نوٹ کر جڑی گل بیان کرن لگا تفسیر روح البیان کے اندر موجود ہے نبی پاک جدو معراج دی رات گئے جنت دی سیر کی تھی جہنم دا معائنہ کیتا ویکھیا حضور فرماتے نے توجہ وقت میرے کو بڑا تھوڑا رہ گیا گلا بہت زیادہ میں آقا کریم مسکرا کے فرمان لگے غلاموں تواڈا نبی جدو جنت دی سیر کیتی ہے تے جاندیاں جاندیاں میں جہنم چ جھاتی ماری ہے جہنم چ جھاتی ماری ہے اے نبی پاک بیان پہ کردے نے روح البیان تفسیر قرآن دی روح البیان او دے وچ گل موجود ہے آقا کریم دے غلاموں فرماندے نے میں جہنم چ جھاتی ماری اوتھے حاتم تائی دی سخاوت تساں سنی ہوئی ہے او دے 12 دروازے سن 12 دروازیاں تو لنگر ونڈیا جاندا سی پیسے ونڈے جاندے سن تے لائناں وچ لگ کے لوگ سخاوت کردا سی لائناں وچ لگ کے لوگ مال لیندے سن حاتم تائی دی سخاوت بڑی مشہور ہے نبی پاک نے فرمایا حاتم تائی نو میں جہنم وچ ویکھ لیا ہے اوے اگ دے شولے پہ پیندے نے پر اگ اونوں ساڑدی نہیں توجہ رکھنا توجہ اگ اونوں ساڑدی نہیں سونیا بندہ سخاوت بھی کردا سی جہنم وچ کیوں گیا فرمایا کیونکہ عیسائی سی میرا کلمہ نہیں سی پڑھیا اگر سینے چ ایمان ہوتا اللہ سخاوت دا بدلہ جنت دے چھڑدا اللہ سخاوت دا بدلہ جنت دے چھڑدا حاتم تائی عیسائی سی عیسائی بندہ بیٹھ کے نا نبی پاک دا خطبہ سندا ہے پیا تے سرکار نے فرمایا بے شک عیسائی سی سخاوت کردا رہیا ہے او دی سخاوت جہنم چ اونوں سڑن نہیں دیندی سخاوت انہوں جہنم سے سڑن نہیں دیندی بے شک عیسائی سی ہن توجہ رکھنا ذرا آپ حضرات وہ جڑا عیسائی بندہ سرکار دی تقریر سندا سی پیا وہ جلدی جلدی باہر چلا گیا جا کے کہنے لگا اچھا جی یہ سخاوت دوسرے معنی چ زکات اگر زکات ادا کریے تے مال بچ جاندا ہے نبی پاک نے بیان فرمایا کہ جس مال دی زکات دے دیو وہ مال ضائع نہیں ہوے گا وہ مال اللہ دے ذمہ کرم دے اندر چلا جاندا ہے تے عیسائی بول کے کہنے لگا ہنے ازما لینا وہ جلدی جلدی باہر نکل گیا تے جا کے قافلے والیاں نوں چٹھی لکھی جتھے او دے قافلے گئے سن تجارت تے او نے چٹھی لکھی تے لکھ کے کہنے لگا توجہ رکھنا توجہ کہندا دسو میرا کتنا مال ہے سارا مال پوچھیا مال دا جو جواب آیا اونے پیسے حساب لگا کے اسلامی طریقے دے اوتے زکات دیتی ہے عیسائی لفظ یاد رکھنا ہے عیسائی زکات اسلامی طریقے دے اوتے پے دیندا ہے زکات دے کے دل دے وچ خیال کردا ہن میں ویکھاں گا میرا مال واپس پاوندا صحیح سلامت کہ نہیں کریم آقا دے غلاموں زکات دے دیتی او دے دل دے وچ میل آ گئی کہندا اگر میرے مال نوں کچھ ہو گیا تے میں تلوار نہ معاذ اللہ محمد کریم دا سر اتار دیاں گا تے میں ویکھاں گا بھی ایویں زکاتاں دا آرڈر کر دیو اگر میرے مال نوں نقصان پہنچ گیا وقت گزریا کریم آقا دے غلاموں قافلے چلے گئے کہ جس قافلے جس اونٹاں دے اوتے اودا مال سی نا اگے ایک قافلہ پیا جاندا ہے اونوں ڈاکو پے گئے مال لٹ لیا مال لٹیا گیا تے جڑا اودا قافلہ سی پیچھے او دے اونٹ دے پیر چ درد ہو گیا او اونٹ اوتھے ہی بیٹھ گیا او قافلہ اوتھے ہی بیٹھ گیا اگے کیونکہ ڈاکو پے گئے سن او مال لٹ لیا سی جدوں ڈاکو چلے گئے اونٹ نو اللہ نے شفا دے چھڈی اونٹ اٹھ کے چلن لگ پیا جدوں قافلہ آ گیا نا واپس تے او بول کے کہن لگا دسو ایک قافلہ لٹیا گیا میرا قافلہ کیجے بچ گیا انہاں کا سمجھ نہیں آئی اگے ڈاکو پے گئے سن پچھلے ایک مقام دے اوتے اونٹ دے پیر 'چ درد ہویا اونٹ بیٹھ گیا جدوں ایک بیٹھا تے ساریاں نوں روکنا پیا
انہیں اکھاں چوں آنسو جاری ہو گئے کہندا اے وچ تہاڈا میرا کوئی کمال نہیں اے وچ محمد دے رب دا کمال ہے انہیں آکھیا وجہ کی ہے کہندا میں اس مال دی زکات دے دتی سی اور او سچ فرمایا ہے اور محمد بھی سچا ہے او دا رب بھی سچا ہے آقا دے غلامو اسے کر کے آقا کریم نے فرمایا زکات کے اندر سستی نہیں کرنی پیسیاں دا ہار بڑے چ نہیں پاؤنا زکاتاں ادا کرنیاں نے آؤ چلو میں ایک بات عرض کرن لگا قارون موسیٰ کلیم اللہ دا چاچا زاد بھائی سی موسیٰ کلیم اللہ دا چاچا زاد بھائی سی بڑا غریب آدمی سی قارون سنیا نا او دے خزانے دیاں چابیاں کھچراں دے اوتے لدیاں جاندیاں سی خزانے دیاں چابیاں تے حضرت موسیٰ دا چاچا زاد بھائی سی چل آیا بڑا ماڑا غریب حضرت موسیٰ دے کول آ کے بیٹھ گیا کہندا جی دعا کر دیو حالات بڑے ماڑے رہے نبی پھر ماڑے ہوندے سمجھے کوئی نہیں غریب آدمی کا روٹی نہیں پکدی آگے کہندا دعا کر دیو حالات بڑے ماڑے نے آپ نے نا انہوں قبلہ حاجی صاحب نسخہ کیمیا دے دیا یہ نسخہ اتھو چلے حضرت موسیٰ تو آپ نے نسخہ دے دیتا فرمایا جا جا کے سونا بنائی جا جا لے جا وہ لے گیا وہ اتنا مال جمع ہو گیا کہ وہ ریج چو کم نکل گیا جدے انہوں کھچر ہائر کرنے پہے وہ دے خزانے اندر چابیاں چکن واسطے تے ایک بڑی زوراور جماعت انہیں رکھی جڑے چابیاں دی حفاظت کرتے سن پھر وقت آ گیا حضرت موسیٰ کو اللہ فرمایا چل اپنی قوم نو کہہ زکات دیو چل اپنی قوم نو کہہ زکات دیو تے زکات آپ نے نا وہ دے وال اپنا بندہ بھیجیا فرمایا جا جا کے قارون نو کہہ دے زکات ادا کرے اور سلطان باہو فرما دینا دین لگیاں گڑ گھوٹو آوے تے لین لگیاں ششبیاں ہو بھی لین لگیا بندہ کہتا بس ہر شئی سمیٹ جاواں تے دین لگیاں گڑ گھوٹو آوے تے کون کہتے سلطان میاں محمد باہو غریب میں ادھر نہیں جانا وقت بڑا تھوڑا میرے کول توجہ فرمان لگے جا قارون نو کہہ جا کے زکات ادا کرے تے قارون نالے مکر گیا انہیں کہا چلو صاحب کٹو پہلے صاحب کٹیا ہو ارباں دی تعداد دینار پہ بڑھنے سن میں گل میں اتنی زکات دواں میں نہیں دینی انہیں کہا جی میں ہزاراں دے حساب نہ دواں گا پھر سواں دے حساب نہ آ گیا میں تھوڑی تھوڑی دواں گا آپ نے فرمایا چل اسی یہی قبول کر لیں گے وہ دے تے صحیح اچھا وہ جدو پھر حساب کیتا وہ پیسے پھر بڑے بڑھ گئے انہیں جی میں نہیں دینی نہیں میں دینی ہی نہیں وہ کئی انکار کر گیا پتہ اللہ نے عذاب کی نازل فرمایا اور میں موسیٰ اپنے بندیاں نو لے کے ایک سائڈ پہ ہو جا اپنے بندیاں مولا کی بنے گا فرمایا سا زمین نو آرڈر کر دیتا ہے قارون دے خزانے بھی زمین بوس ہو جان گے قارون بھی زمین بوس ہوئے گا تیریاں اکھاں دے سامنے اپنے بندیاں نو لے کے سائڈ پہ ہو جا جڑا مطلب ہے بندیاں چ فرق ہوندا ہے اپنے تے بیگانے دا بیگانیاں دا فرق ہوندا ہے بندیاں چ فرمایا بندے اپنے لے کے سائڈ تے موسیٰ بندے لے کے سائڈ تے قارون نو پہلا جھٹکا زمین نے ماریا ناف تک زمین چ دھنس گیا ناڑی خزانے زمین بوس ایتھے تک علماء نے لکھیا قیامت تک وہ خزانے زمین بوس ہوندے رہن گے اور قارون ہوندا رہے گا آپ خدا دسو اس مال دا اثر کی کرنا ہے یہ مال کا قدر چلے جانا ہے کنی دنیا مر گئی بادشاہ مر گئے بڑے بڑے جگیردار چلے گئے آج کوئی نا لین والا بھی زندہ نہیں نہ انہاں دے باقی رہے جنہاں نے اللہ رسول نہ وفاداری کی تھی انہاں لوگاں دے زندہ رہے نے آقا کریم دے غلاموں میں جلدی جلدی عنوان سمیٹ جاواں نبی پاک نے فرمایا جڑا بندہ پیسہ اکٹھا کرے سونا چاندی اکٹھا کرے ہاتھوں کٹن دی ہمت نہ ہوئے وہ بندہ کہتا جی نہیں میں دینا کچھ نہیں کسی نے فرمایا وہ مال قیامت والے دن گنجے سپ دی شکل جاوے گا اس سپ کے تو ایک سپ دی قریب تھوڑی کلمہ سنانا پھر زیادہ سمجھ آئے گی سپ تے جدو 100 سال لگ جائے نا اس سر سے واڑے دے ایک گنجا ہو جاتا ہے
اپنی کھلا دوبارہ لاؤں ہے یہ تاں کیا جاتا ہے یہ گنجا ساتھ ہو گیا کیونکہ وہ 100 سال کا عرصہ گزر گیا ہے توجہ ہے حضور نے فرمایا وہ جڑا مال ہوندا نا جڑا اکٹھا کیتا بندے نے وہ قیامت والے دن او دے واسطے گنجے سپ دی شکل چ آوے گا او دے گڑے نوں لپیٹا پا کے پھرے گا بندہ چیخو پکار کرے گا او اونوں پھنن لے کے آوے گا مارن واسطے فرمایا پوچھیا جائے گا وہ پتہ ہی ہے کی ہے اے سپ نہیں یہ تیرا او کٹھا کیتا ہویا مال ہے جڑا تو کٹھا کر کر اپنا ٹھڈ بھردا رہیا اپنے قریب بہن بھراواں دا تو خیال نہ کیتا اپنے قریب رشتہ داراں وال نہ ویکھیا کہ انہاں دے گھر روٹی پکی ہے کہ نہیں آپ تو چرگے تے مرغے کھا کے سوندا دیا نرم تے گرم بستریاں دے اے او عذاب ہے تیرے مال دا جڑا تیرے تے مسلط ہو گیا ہے اور جہنم تک تینوں اے نال ہی لے جائے گا اوے میں ہاتھ بن کے ممبر رسول تے تانوں کہنا ہر شے پیسہ نہیں ہوندی ہر شے پیسے نہیں ہوندی کسی نے دل دی دعا بھی لئی دیئے کسی لوگاں کو دعاواں بھی لیا کر حضور نے فرمایا کسی نو کھانا کھوا دے ظاہری تینوں پتہ لگے گا بندے نے میرے واسطے دعا تے نہیں کیتی میں اتنا اہتمام کیتا ورنہ تینوں پتہ ہی نہیں او دے کدی اللہ تینوں او سماعت دے او دے پیٹ نہ کان لا کے وے او دی ایک آنگر تیرے واسطے بخشش دی دعا کر دے جاندے کریم آقا دے غلاموں آخری بات رہ گئی تو میں نے سمیٹتا جا رہا حوالہ پہلے نوٹ کر لیں حضرت سالبہ ابن ابی حاتم دا قصہ بیان کرن لگا تفسیر مدارک دے اندر بھی موجود ہے تفسیر در منصور دے اندر بھی موجود ہے تفسیر ابن کثیر دے اندر بھی موجود ہے کثیر کتب تفاسیر دے اندر یہ بات موجود ہے جناب سالبہ ابن حاتم دا قصہ آقا کریم دی بارگاہ چلدے چلدے آئے عرض کیتی سونیا گھر دے وچ روٹی کوئی نہیں غربت بڑی ہے حضور نے اے تے نہیں فرمایا جاؤ میں تے تیری کچھ نہیں سکدا جاؤ رب دے کولوں منگو کریم آقا دے غلاموں تساں میرے جملے دا قتل کر دیتا ہے سمجھے کوئی نہیں دائیں بائیں پہ دیکھتے ہو میں انہیں حوالیاں دے نال گل پیا کرنا آقا کریم دے غلاموں حضرت سالبہ چلدے چلدے آئے سونیاں گھر دے وچ غربت بڑی ہے تے ہن میں کی کراں میرے واسطے میرے کو تے کھان واسطے روٹی کوئی نہیں نبی پاک مسکرا کے فرمان لگے دس کتنے ٹائم دی روٹی کھانا ہے سونیاں 2 ٹائم دی کھانا فرمایا اے بھی شکر ادا کر اے بھی شکر ادا کر 2 ٹائم دی روٹی کھا کے سونا ہے تے بول کے کہنے لگا نہیں پھر تہاڈی نبوت دا کی فائدہ ہویا سانوں کہ پتہ لگے گا ساڈے نبی پاک دیاں شاناں کی نے تسی تے دعا ہی کرنی ہے تہاڈی تے دعا ہونی ہے تساں دعا کرنی ہے تساں منگنا ہے اونے موڑنا کوئی نہیں آقا کریم پھر فرمایا سالبہ نہ میرے کو دعا کرا اوے جنہ اللہ نے تینوں مال دیتا ہے او دے تے راضی رہ جا او دے تے راضی رہ جا او دے تھوڑے دیتے تے راضی رہ جا قیامت نو اللہ تیرے تھوڑے عملاں تے راضی ہو جاوے گا قیامت نو اللہ تیرے تھوڑے عملاں تے راضی ہو جائے گا تے سالبہ ابن ابی حاتم بول کے کہنے لگا نہیں جی نہیں میرے واسطے دعا کرو مینوں مال چاہیدا ہے مینوں مال چاہیدا ہے ادھروں سرکار مسکرا پے اے جی غلاماں ول ویکھیا فرمایا چکو بھئی اے واسطے ہاتھ مزہ نہیں آ رہا لاہوریو تواڈا ایک قدرہ نیندرا توڑ کے بولو سبحان اللہ ایک قدرہ جاگو جاگو پھر بولو سبحان اللہ آقا کریم دے غلاموں حضور نے غلاماں نو فرمایا اچھا نہیں موڑدا چلو بھی غلاموں چکو اے دے واسطے ہاتھ جدو نبی پاک نے گورے گورے ہاتھ چکے اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی سزائے محمد اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے نکلی جب دعائے محمد خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا صلی
सल्लल्लाहु अलैहि दुरूद शरीफ सारे पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु करीम आका दे गुलाम बड़ी मेहरबानी अल्लाह तुहानू बरकत अता फरमावे। सरकार ने दुआ कर दी थी फरमाया जा दो बकरियां रख ले। आका ने फरमाया जेदे घर गुरबत होवे बकरियां पाल लवे अल्लाह ओनू गनी कर छड़ेगा। जा दो बकरियां घर रख ले। दो बकरियां रखियां वो इन्ना इजड़ हो गया वादा पै गया इन्ना पै गया कि आका ने जड़ियां गल्लां बयान फरमाइयां सी फरमाया सालबा ओदे थोड़े रिज़्क ते राजी रह जा। कहंदा नहीं नहीं मैनू थोड़ा नहीं चाहिदा मैनू ज्यादा रिज़्क चाहिदा है। सरकार ने फरमाया चलो दुआ कर देती दुआ हो गई जो मुंह चो निकल गया वो पूरा हो गया। आका करीम दे गुलामों सालबा नू सरकार ने फरमाया हजे 5 वेले मेरे कोल आउणा है 5 वेले मेरे पीछे नमाज पढ़दा है। सालबा जिंज तेरे कोल माल आउंदा गया तेरे तू साडे तो दूर हुंदा जाना है। ओए तेरियां नमाज़ां छुट जाणियां ने मुसल्ले नाल तल्लक तेरा कमजोर हो जाना है। ते सालबा नहीं नहीं सोनिया मैं तुहाडे कोल 5 वक्त दी नमाज पढ़ांगा तुहानू आके मिलिया करांगा तुहाडा दीदार करया करांगा। आका करीम मुस्कुरा पे फरमाया चलो ठीक है। माल इन्ना वध गया मदीने दियां गलियां च पूरा नहीं आउंदा। सालबा दी मजबूरी बन गई मदीना छड्डना पै गया। तवज्जो तवज्जो माल बंदे नू किथे लेके जांदा है। सालबा दी मजबूरी बन गई मदीना छड्डना पै गया। कहंदा मैं मदीने तो बाहर ज़मीनां खरीद लेना। ज़मीने मदीना तो बाहर चला गया जाके ज़मीनां खरीद लईयां। जदों ज़मीनां खरीद के बड़े बड़े रेवड़ बना लए बड़े बड़े उन्हें माहौल बना लए उत्ते जानवर रखदा है। अगे 5 वेले नबी पाक दी बारगाह च ओंदा नमाज पढ़दा है। सरकार दा चेहरा अनवर भी वेखदा है। पर जदों माल आ गया माल ऐसे बाणे पा देता ऐसे माहौल नू ले गया कि सालबा दी फजर गई हौली हौली ज़ोहर गई असर गई मगरिब गई इशा गई हौली हौली जुमे ते आउण लग पिया। जुमा आके नबी पाक दे कोल पढ़िया करे। आका करीम दे गुलामों हजूर ने एक दिन फरमाया सालबा मैं तेनू किया सी ना माल तेनू साडे तो दूर कर देवेगा। ओए माल तेनू अल्लाह रसूल तो दूर कर देवेगा। हजरत सालबा बोल के कहने लगे नहीं सोनिया मसरूफियत बड़ी बढ़ गई है जिहड़ी अजकल दे बंदियां दा नजरिया है। नहीं जी मसरूफियत ही बड़ी है साडे कोल टाइम कोई नहीं। तेरी रूह निकलन दी देर है सारियां मसरूफियतां खत्म हो जाणियां ने सारे तेरे काम खत्म हो जाने ने। उदों तू मंजी ते पै के रोना है ज़ारो कतार चीखो पुकार करनी है। ओए अज वक्त है अल्लाह रसूल नू राजी कर लो अज वक्त है अल्लाह रसूल दी बारगाह च गिड़गिड़ा लो। आका करीम दे गुलामों सालबा जुमे ते आउंदा है। सरकार ने फरमाया सालबा देखिया तू साडे तो दूर हो गया है। अर्ज कीती नहीं सोनिया मैं जुमे ते पाबंदी ना आया करांगा माल ही इन्ना है ओदे विच ही लगा रहना। फिर वक्त गुजरिया जुमे भी चले गए वो माहौल ही खत्म हो गया। ज़कात दा आर्डर आ गया सोनिया अपने गुलामां नू कह ज़कात अदा करन। आका करीम ने गुलामां नू फरमाया गुलामों जी सोनिया फरमाया मेरे करीब आ जाओ जाओ मदीने तो बाहर मेरा एक गुलाम रहिंदा है वो जिन्नू सालबा किया जाता है वो मेरे को दुआवां करा के गया सी अल्लाह ने माल बढ़ा देता है। जाओ जाके ओनू मेरा पैगाम दे दियो कि आज ज़कात दी वारी आ गई है अल्लाह दी राह ते ज़कात देनी है चल ज़कात दे। ते जदों सालबा तक गुलाम पहुंचे नबी पाक दे सहाबा ते सालबा सोची पै गया इन्ना मैनू माल कढ़ना पवेगा मैनू ज़कात देनी पवेगी। आका करीम दे गुलामों ने इनकार कर दिता। तवज्जो रखना तवज्जो नबी पाक दा ज़हरी ज़माना है। सालबा ने इनकार कर दिता। फिर कहने लगा कहंदा ये टैक्स साडे पीछे जंगलां विच भी आ गया है ये शहर तो बाहर भी साडे पीछे टैक्स आ गया है। ओए नबी पाक दे गुलामों ओए गुलाम चलदे चलदे वापस आ गए। आके आका दी बारगाह च कीती सोनिया सालबा ने ये जुमले बोले ने हजूर नाराज हो गए खामोश हो गए फरमाया आज तो बाद सालबा दे कोल कोई बंदा नहीं जाएगा ज़कात लैण वास्ते। खबरदार किसी ने सालबा दे कोलों पैसे नहीं लेने। आका करीम दे गुलामों नबी पाक दा विसाल हो गया। हजरत अबू बकर सिद्दीक दा ज़माना आ गया। अपने पैसे पंड बन के सिर ते रख के गलियां च फिरदा है। ओए
حضور میرے کو زکات لے لو. آپ نے فرمایا نا نا تیرے کو نبی پاک نے زکات نہیں وصول فرمائی, اسا بھی نہیں تیرے کو جمع کرنی, جا چلا جا. جدے کو آقا زکات نہ لین اودے کو ابو بکر کنج لے سکدا ہے, جا چلا جا. ایتھوں دور آ گیا حضرت فاروق اعظم دا, پھر پنڈاں دے وچ پیسے لے کے آیا. حضور کٹھیاں بھریاں پئیاں نے اے زکات اے اپنے غلاماں نوں ونڈ دیو. فرمایا نا نا جے نبی پاک نے نہیں وصول فرمائی, تاجدار صداقت نے نہیں وصول فرمائی, تے میں کون ہونا تیرے کو وصول کرن والا. جا چلا جا, تیرے کو زکات نہیں لینی. عثمان غنی دا زمانہ آ گیا, عثمان غنی دی بارگاہ وچ آیا. حضور زکات دے پیسے لے کے فرمایا نا نا لے جا چلا جا ایتھوں. حضرت عثمان غنی دے دور وچ بندہ دنیا تو چلا گیا. توجہ, حضرت عثمان غنی دے دور دے وچ اے بندہ دنیا تو چلا گیا. نبی پاک نے منع فرمایا سالبہ کو پیسے نہیں لینے, کیونکہ سالبہ نے حضور دے دل نو ناراض کر دیتا سی. فرمایا سالبہ جا پیسہ ہی رکھے گا, یا پیسہ رہے گا یا سانو رکھے گا. ایک شے رہے گی, یا پیسے رہن گے یا سانو رکھے گا. وہ لوگوں کریم آقا دے غلاموں حضرت عثمان غنی دے دور چ یہ دنیا تو وصال کر گیا, پردہ کر گیا. اور میں پوچھنا چاہنا جدا پیر ناراض ہو جائے مرید نو چین نہیں آندا, تے جدے کولوں حضور ناراض ہو جانے وہ کریم آقا دے اودا کی عالم ہوے گا. ساری زندگی آنسو بہاندا دنیا تو چلا گیا. وہ وقت پھر ہاتھ نہیں آندا. اج ویلا جے اج میں تھانوں بھی دعوت فکر دینا چاہنا, تیرے دروازے تے قریب آ جائے اونوں ہٹا کٹا نہ کیا کر, اونوں اے نہ کیا کر جا جا کے کام کر. جاؤ ماں جی جاؤ کہ تو ہو جا کے منگو. قرآن ذکر کردا ہے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. سائل کو مت جھڑکو. توجہ, دو جملے میرے رہ گئے. سائل کو بولو سارے, سائل کو ایک اور گل ہے کہ آیت نبی پاک دے اس غلاماں دے اوتے آئی سونیا تیرے دروازے تے جڑا آوے جھڑکنا نہیں. اونچا بولو ذرا سبحان اللہ. 100 پیچھے 2.5 روپے سوکھا جا ساتھ 100 پیچھے 2.5 روپے زکات ہے. ایک صوفی صاحب مینوں ملے, او بزرگ صاحب کوئی شریعت دی گل نہیں, مینوں کہتے کہ جو میں جڑا سوٹ سوانا نا حافظ صاحب, میں کہا ہاں جی, کہ میں وہ نا مالیت ویکھ لینا میں سوٹ کنے دا لیا تے میں اودی سمائی کتنی دتی ہے. حضور میری انہاں دی گل ہے تے کہندے میں تجربہ کیتا ہے. میں کہ کی کہندے میں سوٹ ویکھ لینا سمائی ویکھ لینا میں کنے چ مینوں پیا, میں اونے پیسے دا نا زکات سوٹ دی دے دینا. تے میں کہا جی صاحب پھر کی ہوندا, کہندے او سالاں دے سال لنگ جاندے میرا سوٹ پاٹ دا بھی نہیں. چھوڑی فرمائی آپ نے صاحب میرے کپڑا ہی خراب ہوندا. میں کہا چاہیے صاحب بڑی ونڈ کڈی ہے. ویکھو نا ہر بندے دا کپڑا ذہن محبت دا پیار دا. ہن میں اودے وچ شریعت دی حداں لاؤن لگ پیندا نہیں. او سادے بندے سن سادے لفظاں وچ گل سنائی, مینوں سن کے مزہ آیا, تھانوں سنا کے مزہ آیا. یہ بات تو سمجھو. اوے دو ہاتھ اللہ دتے نے, ایک این جڑا ایک این جڑا. جو نہیں فرمائی آپ نے کتنے ہاتھ دتے نے بولو, ایک این جڑا تے ایک دعا کرو این جڑے رہیے. کسی طرح دل نہ دکھاؤ, کسی طرح زبان درازی نہ کرو. ہو سکتا ہے علامہ اقبال کہتے نا ہزاروں راستن پھرتے ہیں لباس خضر میں, ہزاروں راستن پھرتے ہیں لباس خضر میں. اور تینوں کی پتہ ہے بندہ کون ہے, تینوں کی پتہ تیرے بوئے تے آ گیا, تیری آزمائش پہ ہی ہوندی ہے. اللہ تعالیٰ سانو ہر آزمائش جو کامیاب فرمائے. میں اتنا وظیفہ رکھیا ہے لو تانوں بھی دے چلے ہاں. یقین منو یہ کر کے ویکھ لو, تو دنیا داراں کے انج نہیں کرے گا. کرو گے انشاءاللہ, جے کرو گے تو پھر دساں گے انشاءاللہ. سارے بولو نا انشاءاللہ. مغرب دی نماز پڑھنی, جڑا بندہ کہتا غریب ہاں میرا کام نہیں چلدا, میرے گھر بیماریاں نے, یہ وہ سارا جملہ امراض دا ایکو نسخہ دین لگا. یقین منو جملہ ظاہر نہیں کرنا. بیٹا خاموش ہو جاؤ, توجہ ادھر رکھو. مغرب دی نماز پڑھنی ہے, فرض پڑھنے نے, جتھے بیٹھ کے فرض پڑھے نے اوتھے ہی بیٹھے رہنا. بقیہ نماز کے درمیان اول آخر 11 مرتبہ درود ابراہیمی پڑھنا ہے.
اتنے جنوں نہیں پتا وہ میرا فون نمبر لے لے، میرے نال WhatsApp سے رابطہ کر لے، میں انہوں وظیفہ لکھ کے سینڈ کر دیا گا. توجہ لخمسۃ اطفی بہا حر الوبا الحاکمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ سلام اللہ علیہا. یہ پنجتن پاک کا ایسا وظیفہ ہے، یقین منو مینوں ایک بزرگاں نے عطا فرمایا سی، مولانا سید احمد اسد صاحب نے فیصلہ آباد آیا، انہاں فرمایا سی حضرت جی یہ پڑھیا دے رب کمیاں نہیں رہن. اور یقین منیا جی میری زندگی دا معمول ہے، میں مغرب تمہیں سفر چ پڑھی ہے، میں جتھے بھی پڑھی ہے، میں کسی ہوٹل دے اندر پڑھی ہے، میں جتھے بھی وقت میں اپنا وظیفہ نہیں چھڑیا. اور یقین منو آج تک میرا پہلے ننکانہ صاحب جو جمعہ پڑھائے سن ادو میں وظائف نہیں کرتا تے ادو میرے دو باری ڈکیٹیاں ہوئی اس علاقے چ، لیکن جدوں دا میں وظیفہ پڑھیا نا اج تک نہ نقصان ہویا تے نہ ڈکیٹی ہوئی ہے تے نہ اللہ نے کوئی کمی چھڈی. لیکن تھانوں میں صاف لفظاں دس کے جا رہا ہوں، ایک پوری 100 واری تسبیح ایک دانے تسبیح پڑھنی 100 دانے دی پڑھ کے 11 مرتبہ درود ابراہیم اوتھے بیٹھ کے بقیہ نماز پڑھ کے تے دعا کرنی ہے. تے اے تو پہلے 2 نفل پڑھنے نے، پہلی رکعت بھی 3 باری سورہ اخلاص، دوسری بھی 3 باری سورہ اخلاص سورہ فاتحہ تو بعد ایک کر کے دیکھ لو. 40 دن کا ٹائم ہے میرا اللہ دعویٰ میں ممبر رسول سے بیٹھا 40 دن پابندی نہ تو کر لے. اور اس وظیفے دے نال پنجتن پاک نو منن والے لوگ انہاں دی سیرت نو بھی کدی منو. مینوں انہاں نے حضرت صاحب نے آکھیا علامہ صاحب یہ سیدہ فاطمہ دا وظیفہ ہے. کہن لگے تسی انہاں دے در دے غلام ہو، تواڈے کول کوئی سائل آ جائے نا لوکاں نوں تے بیان کر دیو کہ جنہاں دے بوئے تے کوئی سائل آ گیا تے انہاں نے خالی نہیں موڑیا. وہ دوران نماز مولا علی پاک اپنی مندری لا دین، وہ بندہ مسیت صدا پہ دینا اندر نماز پہ پڑھتا وہ بول کے کہتا یا اللہ گواہ نہیں تیرے بوئے تو میں خالی پہ جانا. آپ نے نا رکوع دی حالت اپنی انگوٹھی لا کے سڑ دیتی. آپ نے فرمایا ہوئے جان خالی نہ جائیں ایو بارگاہ یہ تے تانا زنی نہ کری خالی نہ جائیں جاندہ جاندہ علی دی انگوٹھی لے جائیں. جو بھی ہے تیرے کو 10 روپے وہ بھی رکھ دے. یہ سمجھ کے زہرا دے بوئے تو کوئی خالی، علی پاک دے بوئے تو کوئی خالی، آقا دے بوئے تو کوئی خالی نہیں گیا. تے میں انہاں دا غلام ہاں، میرے کول جنے انج کر دیتا خالی نہ جاوے. یقین منو اے وظیفہ کر لے تے اے عمل کر لے 5 وقت دی نماز پڑھ تے کسے ڈبے پیر کو جان دی لوڑ نہیں. کہ تیرے جسم کے برکتہ نہ آ جان، تیریاں بیماریاں دور نہ ہو جان، تیرے کار سے رزق دے انبار نہ لگ جان. میں ممبر رسول سے بیٹھا میں جو چور دی سزا ہے وہ میری سزا ہے، پر اپنے اعمال ٹھیک رکھی. مولا علی پاک مسجد دے بوئے تے کھڑے رہے کہ بندہ باہر کھڑا تے اندر جان لگے کہنے لگے میری سواری کھڑی ہے. بندے طرح طرح دے اندر ہیں اے جو تے نا پلان پہ ہے دھیان رکھی میں ذرا نماز پڑھ لواں. تے کہنے لگا ٹھیک ہے جی تسی جاؤ اللہ دے بندے میں دھیان رکھاں گا. آپ اندر گئے نماز پڑھی تو انہیں تو پلان لایا سواری تو لے کر نکل گیا. آپ نا مسجد دے وچ سن تے جیب جو نا 10 دینار کڈے یار میں اس بندے دی خدمت کرنی ہے 10 دینار. توجہ 10 دینار انہیں میری سواری دا باہر دھیان رکھیا بڑا بندہ بڑا چنگا ہے. باہر آئے تو دیکھے بندہ بھی کوئی نہیں سواری کے تے پلان بھی کوئی نہیں. بڑے پریشان مسکرا پے کہتے اچھا کہتے یا اللہ کیسے تیرے بندیاں دے رنگ نے میں نہیں خدمت کرنی چاہنا سا یہ میری چوری کر کے چلا گیا. آپ نا بازار چلے گئے کہ میں پلان نواں خرید لینا. بازار گئے تو وہی پلان ایک بندے دی دکان تے ٹنگیا ہوا ہے. آپ مسکرا پے کہنا ویلیا پلان کتھوں لے آئی؟ حضور ایک بندہ بیچ کے گیا کنے دا 10 دینار تھا. تسا سمجھے کوئی نہیں ہوئے سمجھے کوئی نہیں اونچا بول کر سبحان اللہ. فرمایا پلان کنے دا لے حضور 10 دینار دا. آپ ہس پے فرمایا میں انہوں 10 دینار کولو دینے سی وہ میری سواری تو پلان چوں کے بیچ کے 10 دینار لے گیا. تے بول کے کہنے لگے مالکا انہاں دیاں مرضیاں نے رزق تے دینا ہی ہے. توجہ رزق تے دینا ہی ہے. مرضی انہاں دی یہ حرام کر کے لے لین یا حلال کر کے لے لین. اللہ پاک سب عمل دی توفیق عطا فرمائے. فقیرانہ آئے